السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جی صبح صبح دا جے، تے ٹائم ہو گیا جی تقریباً 7:30 دا۔ تے مجھاں اتھوں صاف صفائی کر چھڑی اے، جنج کہ تہانوں پچھلے ولاگ چ جی دسیا سی کہ بدل وس پیا سی راتی، جیہڑا نا بدل وسیا اے، تے اوہدی وجہ توں ایہہ پانی شانی کھلوتے آ۔ تے شہاب صاحب اج ڈیرے دا کم کر رہے نیں تے اسی چلے آں پٹھے لین۔ تے اوہ ہوری داتر لے کے ٹر گئے نیں تے میں وی داتر اک دھر آیا تے جیہڑا نا میں ویکھ کے آیا وچ ای پانی پٹھیاں دے۔ تے اوہ میں آکھیا چلو فون ڈیرے پیا سی، میں آکھیا چلو ولاگ نواں شروع کرنے آں، نال تہانوں وکھانے آں۔ تہانوں پچھلے ولاگ چ آکھیا سی پٹھیاں چ پانی کھلو گیا، وڈھن نال رپھڑ پے جانا۔ تے چیک کرو ہن بدل ہجے وی بنے آ تے اوہ تائب ہوری لگے نیں سامنے پانی چ وڈھن۔ تے ہن تہانوں نال وکھانے آں کی کوئی حساب کتاب اے۔ پانی کھلوتے آ ایس ٹائم پٹھیاں چ، وڈھنے بڑا اوکھا ہوئے نیں پٹھے تے کم بڑا اوکھا ہویا اے۔ تے فیر کی سوچیا جے، نرے گھوڑی واسطے ای؟ ویکھ لیو، اینا پانی اے وچ۔ احمد نال صلاح کر لو، لد لے دا۔ احمد لد لے دا۔ رل مل کے نہیں، فیر رل مل کے وڈا ہووی نا۔ چیک کرو جی۔ تے آپ کلے ای وڈھ چھڑنے نیں۔ کھیتاں چ وی پانی وڑ جاندا۔ چیک کرو جی، ریڑھی لے کے تے جا رہے ہاں پیدل۔ تے احمد صاحب نے ریڑھی پھسا چھڑی اے ایتھے اچکے چ، تے ہن احمد صاحب کولوں نکلدی نہیں پئی۔ ہن احمد صاحب بہہ رہے جی۔ اٹھ کھلو یار۔ غلط جگہ لنگھانا، فیر آہنا پھس گئی اے۔ دیکھیں فیر میں کلیاں لے آواں۔ ایہہ پھڑ بیٹا۔ اک ساہ ہور توں لیا تے تیرے پیسے گئے۔ ایہہ پھڑدا نہیں اے، ساہ لیدا۔ لے لا ساہ۔ لے لا، لے لا ساہ۔ لیاؤ پیسے۔ توں سدھا ہن میرے ول پیا آؤنا ایں، کوئی وجہ ہے ہن مینوں بھینے دی صلاح ای؟ 8:30 ای ہوئے نیں بئی۔ میں تے تیب وڈھ کے نس جانے، آپے پانی ڈاہ لین دے۔ لو بھائی، تیب ہوری اوتھے جیہڑا نا پٹھے پئے وڈھدے نیں، تے میں آ گیا، مجھاں نوں ہجے پانی ڈاہنا سی، تے میں آکھیا چلو آ کے مجھاں نوں پانی ڈاہنے آں، نالو نال کم کرنے آں ایہہ وی۔ کیونکہ پٹھے تے وڈھ گھتے نیں، کوئی پنج چھ ڈھیریاں ہور وڈھنیاں ہن تے فیر جیہڑا نا کم مکنا سی۔ تے اج پیراں دا حال چیک کرو، وچوں وی گلے، کپڑے وی گلے، کم کرنا فل اوکھا ہویا اے کیونکہ بدل وسیا اے تے پٹھیاں چ کھلو گیا پانی، بدل دی وجہ توں کم کرنا اوکھا ہو گیا۔ ادھر اپنا راجہ صاحب چس نال لمے پئے نیں۔ نیلی اوہ کھلوتی اے، نیلی واہوا گندی ہوئی اے، نیلی نوں وی کسے دیہاڑے نوانا اے۔ تے ادھر چیک کرو، مجنوں اپنا ایہہ کھلوتے آ۔ تے ہن جیہڑا نا جیکٹر چلانے آں تے فیر جیہڑا پانی ڈاہنے آں۔ لو بھئی، اسی آہ نکیاں کٹیاں نوں دابڑے نال پانی ڈاہن لگ گئے جے۔ تے احمد صاحب ادھر آئے جے گھروں تے اوہ وڈیاں مجھاں نوں پانی پئے ڈاہندے جے۔ ہن اسی ایہناں نوں ڈاہنے آں فٹافٹ پانی، تے ایہناں تھوڑا ای پینا اے کیونکہ راتی بدل وسیا نا تے ٹھنڈا ٹھنڈا موسم سی تد واسطے۔ لو بھئی، جیہڑا نا ساریاں مجھاں نوں تے نکیاں کٹیاں نوں پانی ڈاہ چھڑیا جے۔ تے ہن جیہڑا نا ٹریکٹر کھڑن لگے آں، کیونکہ پٹھے وڈھ گھتے نیں تے ریڑھی تے لد وی گھتے نیں۔ ہن ٹریکٹر کھڑنے آں تے پٹھے لے کے آؤنے آں۔ میں ایویں کھالے چ سٹ چھڑاں۔ ہن ٹریکٹر ریورس کھڑنے آں پئے، ریڑھی جوگ کے فیر جیہڑا سدھا ای لے آواں گے۔ لو بھئی، جیہڑا نا ہن دھپ دھپ نکلن لگ گئی اے، سیک ہون لگ گیا، تد واسطے ہن ساریاں مجھاں اندر بنھ چھڑن لگے آں۔ مجنوں نوں جیہڑا نا اندر واڑ چھڑیا، مجھاں وی ساریاں اندر بنھ چھڑیاں جے۔ تے چیک کرو ایس ٹائم مجنوں اوہ اندر بجھیا جی۔ تے باقی جیہڑا نا کم شم ہو گیا، ٹائم جیہڑا جی 10:15 دا ہو گیا تے ایہہ اساں صبح دی روٹی کھانی اے۔ تے چیک کرو ٹائم کی ہو گیا تے مجھاں ساریاں اندر بنھ چھڑیاں نیں۔ روٹی شوٹی کھا کے تے جے فیر واپس آواں گے شامی ڈیرے، فیر تہانوں روٹین شامی دی شیئر کراں گے۔ تے باقی ہن تہانوں ملنے آں آ کے۔ بھئی، ڈیرے واپس آ گئے جے۔ ادھر مجھاں ساریاں باہر بنھ چھڑیاں جے۔ تے احمد صاحب ہن مجھاں نوں پان لگے جے پٹھے جیہڑے لیاندے ہن پانی چوں وڈھ کے۔ تے ہن تے بھو پایا کجھ، تے نال ایہہ اک واری دے ہور بن جانے نیں، بڑل شامی فیر وڈھنے پینے نیں۔ ہن احمد صاحب پان لگے نیں پٹھے۔ مجنوں اپنا وچھیرا جیہڑا وڈا، اوہ ای اندر ای اے حویلی دے، تے اوہنوں اندروں کڈھنے آں باہر، باہر کڈھ کے جیہڑا نا اوہنوں اس کھرلی تے بنھنے آں، اوہنوں وی پٹھے پانے آں۔ ادھر گھوڑی وی جیہڑا نا پھرن ٹرن لگی اے۔ مجنوں اوئے، مجنوں، چلیے باہر۔ توں بلا پیدا باہر آ گئی۔ مجنوں نوں بنھ چھڑیا جے، ادھر احمد صاحب نے ساریاں مجھاں نوں پٹھے شٹھے پا چھڑے نیں۔ چیک کرو۔ تے باقی چیک کرو، ہن دھپ نکل آئی جے، تے نالو نال ادھر تھوڑا تھوڑا بدل وی آیا، تے کجھ ادھے چ دھپ اے تے ادھی جیہڑا نا ادھا بدل اے۔ ادھر شہاب صاحب اندر مجھاں بنھیاں ہن نا، تے اندر گوہا شوہا کھلریا سی، شہاب صاحب اندروں کر رہے نیں صاف صفائی۔ چھیتی کر، اج پانی جو ہے، پٹھے وڈھنے نیں۔ وڈھنے جے۔ پچھاں تے ابو نوں۔ شامی ویکھاں دے نہیں، چھیتی کم مکا، وڈھنے نیں پٹھے۔ تے باقی ٹائم ہو گیا دھاراں کڈھن دا، ٹائم جیہڑا 4:30 ہو چلے نیں۔ تد واسطے ہن جیہڑا نا پہلاں نالو نال دھاراں وی کڈھنے آں، نالو نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ باقی چیک کرو، اج مجھاں نوں پایا بھو، اگے وچ جودرا پائی دا لیا کے، بڑا اج جیہڑا نا بدل وسیا سی، تد واسطے جیہڑا نا جودرا نہیں پیندا۔ چیک کرو، اودھر گاں پاپا ہوری چو گئے نیں، اسی رہ گئے آں جی پچھے، اسی لیٹ ہو گئے۔ بھئی اک مجھ اساں چوئی جے، اج جیہڑا نا شہاب صاحب وی مجھ چون لگے نیں پہلی واری۔ چیک کرو جی۔ نالو نال مکدا نہیں پیا۔ دُدھ نہیں مکدا پیا۔ نہیں وی نکلدی تے پراں میں جیہڑیاں دو دھاڑاں رہ گئیاں مار چھڑاں۔ نہیں نکلدا۔ چیک کرو جی، شہاب صاحب پہلی واری دھار کڈھدے۔ ویکھ لے احمد۔ شہاب، ہن مٹھیائی تے بندی اے، توں پہلی واری دھار کڈھ لئی اے۔ اودھر اوہ ڈول چ لو دھار۔ چیک کرو جی، ہن شہاب ول برفی بن گئی اے۔ ہاں۔ پہلی واری دھار کڈھی شہاب نے۔ میرے دُدھ تے جھگ نہیں یار۔ کل جھگ پئی سی۔ چلو جی۔ ایہہ چوئیے نا ہن اوہ والی۔ اوہ جیہڑی پراں بجھی اوہ نال مجھ۔ نہ ڈھکن لاہ، میں چون لگا۔ نہ چو۔ کہ چوویں دا وی؟ آہستہ آہستہ کر کے۔ لو بھائی، جیہڑا نا باقی مجھاں چو دتیاں نیں، ایہہ والی اک رہ گئی جے۔ ہن ایہہ والی وی چونے آں، جیہڑا نا فٹافٹ کٹا دُدھ پی لے، فیر ایہہ والی مجھ چونے آں۔ باقی طیب ہوری ادھر پئے کتردے جے پٹھے، جیہڑے ہن جیہڑا نا پانی شانی ڈاہ کے مجھاں نوں دھاراں کڈھ کے پانی ڈاہنا تے فیر جیہڑا نا مجھاں ساریاں نوں پٹھے پانے نیں۔ لو بھائی، باقی دھاراں شاراں کڈھ چھڑیاں جے۔ تے ادھر ہن احمد صاحب ہوری ڈاہن لگے جے مجھاں نوں پانی، وڈیاں نوں وی تے نال اوہ نکیاں کٹیاں شٹیاں نوں وی۔ تے ابو داتر لے کے بھجاندے نیں پٹھیاں چ۔ اسی وی جا رہے آں پٹھے وڈھن، کیونکہ جیہڑا نا پانی چوں پٹھے وڈھن نوں ذرا ٹیمے نال جائیے، تد ای اک پال وڈھی جانی اے۔ جیہڑے ایسن اوہ تے کتر کھڑے نیں، ایہہ صبح صبح جیہڑی واری پانی اے، اوہ والے ہلے وڈھنے نیں۔ ادھر چیک کرو، ہیرو لگے نیں مانجھاں شانجھاں مارن۔ شہاب دی ایہہ صاف صفائی نہیں مکی۔ میرا کم تاں ہو گیا۔ کیوں؟ ایتھے گوہا اکٹھا کیتا، سارا ٹرک پا۔ تینوں آکھیا چھیتی کریں، پٹھے وڈھنے نیں، تے ابو ٹر وی گئے نیں تے توں۔ اچھا، وی ایہہ 5 منٹ وی لیٹ ہو جان نا، بندہ نہیں کردا۔ تے برفی، برفی پے گئی اے تینوں۔ برفی نہیں، برفی اوس ٹائم جدوں ڈول بھراں۔ ڈول بھرے ہن مجھ اونا دے ہی نہ توں۔ ایہہ پوری جاچ نہیں آئی، ایہہ میرا ہتھ لگیا۔ ہاں۔ چل کدے نہ کدے تے کھوائیں دا ہی نا۔ ہور مہینے۔ کھوائیں دا سہی نا۔ مہینے نوں ہو جاندا۔ فیر ہن دُدھ جیہڑا مکدا نہیں میرا۔ اگے دُدھ رلان نہیں مکدا سی، اوہ آ گئی۔ چلو جی، ٹھیک اے۔ شہاب نے برفی کھوانی اے کیونکہ شہاب نے پہلی واری مجھ چوئی اے۔ اک دن وچ۔ اک دن وچ نہیں، کدوں دا توں لگے آ، سال ہو چلا تینوں پولی، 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 پولی۔ اوہ نہ ہن زیادہ، اک تھن پھڑ کے نہیں بڑے جاچ نہیں، دو تھن پھڑ لو، فیر صحیح۔ چلو ٹھیک اے، کدے نہ کدے جاچ آوے دی، تے جاچ آ وی گئی اے۔ ہن جان کے نوٹنکی نہیں پئی مکدی، کتے میرے کول وی نہ ساریاں کڈھان لگ جان مجھاں دیاں دھاراں، صبح وی نہ اٹھنا پوے۔ ہیں؟ نہ یار، نہ۔ خیر ہی اے کہ؟ تے چیک کرو جی، دودھی صاحب آ گئے نیں دُدھ لین، تے اسی جا رہے آں ہن پٹھیاں چ، جا کے پٹھے وڈھنے آں تے نالے کم شم کرنے آں، پانی چوں وی پٹھے وڈھنے نیں۔ تے باقی جیہڑا نا شہاب صاحب نال شغل لان لگے آں، کیونکہ شہاب صاحب نے اج پہلی واری مجھ چوئی اے تے اوہناں نوں لگے آں شغل نال برفی کھواؤ، اوہناں کھوانی شوانی تے ہے کوئی نہیں۔ تے باقی جیہڑا نا سٹل چ وی پانی ہے وے، تے ہن جا کے تے اوکھیاں ہو کے سٹلاں وڈھنا۔ صبح وی تہانوں پتہ ہے کہ انج اساں وڈھیا رپھڑ نال۔ چیک کرو، ایہہ وی وچ پانی اے، کل پرسوں پانی سکنا اے، تد جا کے ساڈا کم سوکھا ہونا اے۔ باقی اج دا ولاگ جیہڑا آپاں صبح دا شروع ہویا تے بدل دی وجہ توں کم کرنا ہویا اوکھا۔ تے باقی اج دا ولاگ اینا ہی سی، اپنا چھوٹا جیہا ولاگ بنایا اے۔ باقی ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جے کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ خدا حافظ۔